میں صدقے، میں واری، تہاڈا ویر شفقت باری۔ السلام علیکم۔ وڈے آہندے بھئی کٹا قلعے دے سر تے تنگدا اے۔ اسی پاکستان پنجاب دے رہن آلے آں تے پنجاب توں تکڑا قلعہ کیہڑا اے؟ استاد وقار ترین نے نا گل کیتی استاد وقار بھنڈر دی، بھئی اللہ دا بندہ اے، درویش بندہ اے، درد دی گل کردا اے، ساڈے پنجاب دی گل کردا اے۔ استاد نے وڈی گل کیتی، مینوں بڑی چنگی لگی۔ میں تینوں آدھی کرنا۔ میں استاد وقار بھنڈر نوں نا ادھے زبانے گل کیتی، اوہنے پورا گھنٹہ میرے نال گل کیتی۔ ایہنوں آہندے نیں پنجابی دی پنجابی دے نال سانجھ۔ پنجاب دی رہتل بہتل، پنجابی ساڈی ماں بولی، سکھاں پنجابیاں دی اج وی اوہ گل کیتی جاندی اے۔ تے توں کی کیتا؟ چار دن سوشل میڈیا دے اتے اینا کو رولا پایا بھئی پنجاب دی رہتل بہتل، پنجابی ساڈی ماں بولی، پنجابی دا اسی مان ودھایا۔ کی گل اے، پنجابی دے وچ کتاب لکھ چھڈی، ہن کی ہویا؟ اوہ کدے گئیاں پھوکیاں بڑھکاں؟ کھنگورے وی نہ رہے، کھنگورے چھڈ دے۔ گل ای ہوں ہاں تے آئی پئی اے۔ ڈاڈھیا، ایہہ سارا رولا تیرے میرے ڈھڈاں دا ای۔ بھئی آیا، گل سنائی، پھکی ویچی تے چل میرے بھائی، میں تینوں دسنا۔ اوہ جیویں کوئی دو مولوی سی نا، اک شہر دا تے اک پنڈ دا، اوہناں دا مناظرہ ہویا۔ شہر دے مولوی نے آکھیا، کجھ اچرو۔ پنڈ آلا مولوی آہندا، اچرو مچرو شچرو۔ اس آکھیا، ایہہ کی؟ آہندا، ایہہ کی میکی ڈھیکی۔ لے اوہ پنڈ آلیاں نے مولوی نوں گداڑیاں تے چک لیا تے ٹھوکیاں بڑھکاں۔ آکھے، ساڈا مولوی جت گیا۔